الحمد للہ الحمد للہ نحمدہ ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا ادرا
راتی رحمت رب دی کرے بلند آوازاں ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں بخشش منگن والے تائیں کھلائے دروازہ صدق اللہ العظیم۔ سامعین محترم حضرات، عزیز بھائیو، دوستو، بزرگو، جیڑی قرآن پاک دی سورہ بنی اسرائیل دے اندروں دو آیات نو تسا احباب دے سامنے تلاوت فرمائے، اس دا ترجمہ معنی اور مفہوم اے ہے کہ اللہ رب العالمین نے فرمایا ہے کہ سورج دے ڈلن تک اور رات دی تاریکی دے اندر اللہ نو یاد کرو اور اپنی نمازاں دا قیام کرو۔ وَقُرْآنَ الْفَجْرِ اِنَّ قُرْآنَ الْفَجْرِ كَانَ مَشْہُودًا، اور فجر دے وقت قرآن پاک دی زیادہ تلاوت کرو، صبح دے وقت یا فجر دی نماز دے اندر قرآن پاک نو زیادہ پڑھو، اور فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ، رات دی نماز دا قیام کرو، تہجد دی نماز پڑھو۔ اللہ پاک ایندے بدلے قیامت والے دن سانو مقام محمود عطا فرمان گے، یعنی سارے لوگ ساڑیاں تعریفاں کرن گے جیڑا بندہ رات دا قیام کر دے۔ مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب کبریا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، 31 دسمبر 2021 دا آج آخری خطبہ جمعۃ المبارک ہے، اور سانو اپنے آپ وال جھانکنا چاہیے کہ اسی 2021 دے اندر سال ختم ہو گیا ہے، اسی آپ دے رب دے کنہ کو قریب ہوئے ہیں، اللہ دے کنہ کو نزدیک ہوئے ہیں۔ اس سال دے اندر کتنیاں نمازاں اسی پڑھیاں نے، کتنیاں چھوڑیاں نے، اسی گھاٹا کتنا پایا ہے اور نفع کتنا کمایا ہے۔ اے سانو سوچنا چاہیے، اسی نئے سال دیاں خوشیاں منانے ہاں، ایک دوسرے نو مبارکہ دینے ہاں، لیکن یہ بھی خیال کرنا چاہیے کہ ساڑی زندگی دے اندروں 360 دن غالباً جڑے نے ختم ہو گئے نے، کم ہو گئے نے، ساڑی زندگی دے اندروں ایک سال ختم ہو گیا ہے، ساڑیاں زندگیاں تھوڑیاں رہ گئیاں نے، یہ بھی سانو خیال کرنا چاہیے۔ تو انشاءاللہ
اج میں تسا احباب دے سامنے مختصر وقت دے اندر نفلی عبادت دی اہمیت کیے ان دا مقام کیے اس دے حوالے نال چند باتاں عرض کر کے اجازت چاہواں گا۔ فرضی نماز تے اسی پڑھنی ہے، اندے تو بغیر گزارا کوئی نہیں، اندے تو بغیر آسرا کوئی نہیں، اندے تو بغیر چھٹکارا کوئی نہیں۔ فرضی نمازاں اللہ پاک نے ساڑھے تے 5 فرض کیتیاں نے۔ جس وقت اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نا، اللہ پاک نے میرے تیرے محبوب نو 50 نمازاں عطا فرمائیاں۔ اللہ دے نبی واپس آئے، حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی۔ حضرت موسیٰ کہنے لگے سونیو میری امت میرے منن والے میرے تابع دار او تے بالکل کم نمازاں سی، او نہیں سن پڑھ دے تے تہاڈی امت نے 50 کتھوں پڑھنیاں نے، لہٰذا اللہ کریم کول واپس جاؤ، اللہ نو کہو کہ کمی کر دیں۔ اللہ دے نبی واپس گئے، پھر گئے، بار بار گئے، حتیٰ کہ کردیاں کرا دیاں 5 نمازاں رہ گئیاں، 5 نمازاں رہ گئیاں۔ حضرت موسیٰ نے پھر کیا کہ واپس جاؤ۔ آپ فرماندے نے میں نو اپنے رب دے کول بار بار جاندیاں ویسے شرم آندی کہ اللہ کو بار بار جا کے سوال کیتی جاواں یا آکھی جاواں۔ اللہ نے کہا میرے محبوب تیری امت نمازاں 5 پڑھے گی، میں ثواب 50 دا ہی عطا فرما دیاں گا، ثواب 50 دا ہی عطا کراں گا۔ تو میرے برادر برحال نفلی عبادت اج دا میرا جڑا ٹاپک ہے، فرضی نماز تے ساڑھے تے فرض ہے، او نہ پڑھے بندہ تے مسلمان ہی نہیں رہندا، او نہ پڑھے تے گزارا ہی کوئی نہیں۔ اے نفلی عبادت دی بات ہو رہی ہے، جیڑا بندہ کرے تے فائدے بڑے نے، نقصان کوئی نہیں۔ اگر کوئی نہ کرے تے اسی ہوندے تے فتوہ نہیں لا سکدے۔ صحابہ دے اندر اینا جذبہ نفلی عبادت بلکہ ہر نیکی دا، میرے محبوب نو اتنا جذبہ ہر نیکی دا، تو میرے برادر کیڑے پیغمبر دی بات کرن لگیا؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد آپ سرکار دا ایک صحابی جنہ دا نام جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے فرمایا جناب ابو ہریرہ بیان کر دینے اللہ دے پیغمبر دا فرمانے، سونے نبی دا آرڈر آپ نے فرمایا جیڑا بندہ نماز دے اندروں کامیاب ہو گیا، جیڑے بندے نے نماز دے اندروں کامیابی حاصل کر لئی، نماز دا حق ادا کر دیتا، نماز نو پورا کیتا، پورا پڑھے ہے۔ حضرت ابو ہریرہ بیان کر دینے آپ فرما دینے او بندہ کامیاب ہے، دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی۔ ہائے افسوس اج دا مسلمان، اج دا نوجوان دنیا پیچھے ہی دوڑیا پھر دے، اور اسی سوچنے جندے کل دنیا بڑی ہے، جندے کل پلاٹ بڑے نے، جندے کل دکانداریاں بڑیاں نے، جندہ سیاست بڑا نام ہے، اسی سوچنے او کامیاب بندہ ہے۔ اللہ دی قسم ہے، اللہ دے پیغمبر دا فرمانے او کامیاب بندہ نہیں، دنیا دا کاروباری کامیاب نہیں، دنیا دا سیاستدان کامیاب نہیں، دنیا دا شہرت یافتہ کامیاب نہیں۔ اللہ جی کیڑا بندہ
بندہ کامیاب ہے۔ فرمایا جیڑا نماز دے اندر کامیاب ہے، جدیاں نمازاں ٹھیک نے نماز دے اندر پورا ہے۔ برحال بات عرض کر رہے ہیں نفلی عبادت دی اہمیت۔ اللہ دے پاک پیغمبر مومنہ دی ماں جناب سیدنا حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے جیڑا بندہ 12 نفل ادا کرے دن تے رات دے اندر، 12 نفلاں دا قیام کرے انہاں پڑھے، صحیح مسلم دے اندر حدیث موجود ہے میرے برادر، اللہ پاک اس بندے دے ناتے جنت دے اندر ایک محل تیار کرا دیندے نے۔ ہائے خوش نصیب بندہ کیڑا ہے، نفلی عبادت کرن والا، نفلاں دا قیام کرن والا، نفلاں نو پڑھن والا، نفلاں نو زیادہ کرن والا۔ اور تلونڈی دے اور نوجوانوں بزرگوں مرداں دا بھی حق بند ہے نفلی عبادت کرن، میریاں ماما پہنا دا بھی حق بند ہے نفلی عبادت کرن۔ ایک حدیث دے اندر آندہ ہے اللہ دے پاک پیغمبر محمد آپ نے فرمایا جدوں کل قیامت والے دن مسلمان ہون دے ناتے، انسان ہون دے ناتے 100 نماز دے اندر کمی پیشی آ جاندی ہے، کدے جلدی نال پڑھ لئی، کدے کوئی چیز رہ گئی۔ آپ نے فرمایا جیڑی فرضاں دے اندر کمی پیشی ہوئے گی اللہ پاک نفلی عبادت دے ذریعے پوری کر کے اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ او تلونڈی دے او نوجوانوں اج دا مسلمان تے فرضاں تو دور ہے، اج دا مسلمان تے ضروری نماز تو دور ہے، لیکن صحابہ کرام دا عمل ویکھو، انہاں نے نفلاں نال کنی محبت کیتی، انہاں نے نفلاں نال کنا پیار کیتا۔ اللہ دی قسم جناب سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ اور سونے آئے کون بلال مکے دے بازاراں دے اندر جناب بلال نو کسیٹیا جاندا، سونے کون بلال حضرت بلال نو گاں دی کھال دے اندر لپیٹ کے اس طرح تپے سوٹ دیتا جاندا۔ اور تلونڈی دے او نوجوانوں کون بلال اس طرح میرے بلال تے کنڈیاں دا چھاپا سٹیا جاندا، میرے ویرو کون بلال اس طرح بچے بلال دیاں لتاں دے اندر رسیاں پا کے اس طرح جناب مکے دی پتھریلی زمین تے کسیٹ دے پینے۔ اور سونے او مکے دا غریب بندہ، مکے دا یتیم تے ماڑا تے مظلوم بندہ بلال ہے، لیکن اللہ دی قسم جے اللہ پاک نے مقام کنا عطا فرمایا ہے میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ سرکار جس دفعہ معراج تے گئے نا اللہ دے نبی جنت دی سیر کر رہے لے، جنت دی سیر اللہ پاک نے آپ نو جہنم بھی دکھائی ہے جنت بھی دکھائی ہے، کس واسطے؟ ساڑی اصلاح واسطے کہ میرا نبی جا کے لوکاں نو دسے کہ جنت اینا عملہ نال ملنی ہے اور جہنم اینا عملہ نال ملنی، اور جنت کتنی خوشحال جگہ ہے، جہنم کتنی دردناک جگہ ہے۔ اس واسطے آپ نو مختلف مقامات جگہ وہایا گئیاں تے اللہ دے پاک پیغمبر چل رہے نے، چل دیا کی ویکھیا ایک بندہ ان دے پیران دی آواز چلن دی جنت دے اندر سنائی دے رہی۔ اللہ دے نبی کہنے لگے اے جبریل اے کیڑی شخصیت ہے
جیڑی جنت دے اندر چل پھر رہی ہے۔ جناب جبریل کہن لگے سونے ہو اے تو اڈا صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ، آپ نے فرمایا او چلدا عرب دی زمین تے آ، اللہ پیرا دی آواز جنتا چ سنائی دے رہی ہے۔ اور بلال دا عمل کیے، اللہ دے نبی واپس آئے، آپ کہن لگے بلال کیڑا عمل کرنا ہے کہ تیری آواز پیران دی چلن دی آواز میں جنت جو سن کے آیا۔ حضرت بلال کی کہن لگے جناب بلال کہندے نے اللہ دے نبی جی ہور تے مینوں پتہ نہیں، لیکن میں جدوں بھی وضو کیتا ہے اللہ دے گھر چ داخل ہویا 2 رکعتاں ضرور پڑھیاں نے۔ 2 رکعتاں تحیات المسجد کہہ لو، اللہ دے پیغمبر نے فرمایا ہے جدوں بھی کوئی بندہ اللہ دے گھر چ داخل ہوئے 2 رکعتاں پڑھ کے پھر بیٹھے۔ میرے برادر حضرت بلال نے اے نہیں کیا میں مکے چ مار کھا دی، اے نہیں کیا مینوں کوئلیاں تے لٹایا گیا، اے نہیں کیا میرے تے ازمائشاں بڑیاں آئیاں، اے نہیں کیا مینوں ابو جہل نے چھڑیاں نال مارے ہے، بلکہ کیا سونے ہو میں جدوں بھی وضو کرنا 2 رکعتاں ضرور پڑھنا۔ اور اندہ فائدہ کی ہویا، آج دا میرا عنوان ہے نفلی عبادت دی اہمیت۔ میرے برادر فائدہ کی ہویا، جناب بلال چل دے زمین تے نے اللہ پیرا دی آواز جنتا چ سنائی دے رہے ہیں۔ اے ہے خوش نصیب انسان جنہ نے اللہ دے دین نال پیار کیتا ہے، محبتاں کیتیاں نے۔ اور بابا جی آندے نے اللہ اللہ کر چل مسجدیا، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجدیا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اور چیڑیاں کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، کھیس اتے لے کے تے منہ نہ چھپا، اللہ اللہ کر چل مسجدیا۔ اور ہائے اللہ تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی۔ اور پاک صاف حوراں تیرا تک دیاں راہ، تلونڈی دے ہو نوجوانوں شہزادے ہو بزرگوں مردوں تے عورتوں، پاک صاف حوراں تیرا تک دیاں راہ، اللہ اللہ کر چل مسجدیا۔ اور تیرے لئی جنت وچ ریشمی لباس، تیرے لئی مسلمانوں مومنوں نوجوانوں اور نمازیوں تہانوں میں مبارک دینا چاہنا جڑے نمازی نے 5 وقت دے فرضاں دا نفلاں دا خیال کرن والے، تیرے لئی جنت وچ ریشمی لباس، دودھ دیاں ناراں نالے چاندی دے گلاس، تیرے لئی جنت وچ ریشمی لباس، دودھ دیاں ناراں نالے چاندی دے گلاس۔ اور سیب تے انار کیلے رج رج کھا،
کل قیامت والے دن جنت دے اندر اللہ پاک نے نمازیاں نو جیڑیاں نعمتاں دینیاں نے مسلماناں نو مومناں نو نبی دے منن والیاں نو نمازیاں نو انہاں دی بات ہو رہی ہے تیرے لئی جنت وچ ریشمی لباس دودھ دیاں ناراں نالے چاندی دے گلاس اور سیب تے انار کیلے راج راج کھا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے حضرت عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے اور اے حدیث بخاری دے اندر مسلم دے اندر موجود ہے آپ نے فرمایا جیڑا بندہ دن تے رات دے اندر 10 رکعتاں پڑھدا ہے 10 نفل پڑھدا ہے اللہ دے پیغمبر دا فرمان ہے حضرت عبداللہ بن عمر بیان کر رہے نے اس بندے تے اللہ پاک جہنم دی آگ نو حرام کر دیندا ہے نفلی عبادت دی اہمیت بات عرض کر رہا اور فرمایا جیڑا بندہ چاشت دی نماز پڑھدا ہے اور سونے او نوجوانوں جدو سورج نکلے آندا ہے سورج آ جاندا ہے چڑھ پیندا ہے اللہ دے نبی نے فرمایا اودوں دی نماز نو اشراق دی نماز بھی کہ آ جاندا ہے چاشت دی نماز بھی کہ آ جاندا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا بندے دے 360 جوڑنے کنے 360 جوڑنے 60 آپ نے فرمایا اشراق دیا 2 رکعتاں پڑھو اور اے 360 جوڑا دا جیڑا اے صدقہ حق ادا ہو جائے گا انہاں دا صدقہ دیو اللہ دے نبی جی کیویں دئیے فرمایا 360 جوڑا دا صدقہ اے آ تسی اشراق دی چاشت دی نماز نو پڑھو یعنی جدو سورج نکلدا ہے اس وقت تو نماز پڑھو میں گزارش کراں گا جڑے میرے یار بیلی دوست کئی گھراں چ کئی ڈیریاں چ کئی رستیاں چ کئی کماں چ کھبے نے او آ جاؤ مسجد دے اندر اور آ کے قرآن و حدیث دیاں گلاں سنو اللہ دی قسمیں جنہ بندہ پہلے آندا ہے اللہ انہاں اجر زیادہ دیندے نے جویں جویں لیٹ ہوندا جاندا ہے اوویں اوویں اجر گھٹدا جاندا ہے حتیٰ کہ بعض بندیاں نو کلی نماز دا ہی ثواب ملدا ہے جمعے دا ثواب تو محروم رہ جاندے نے اس واسطے اللہ پاک نے سانو 360 جوڑ دیتے نے اے اسی مٹھ میٹنے اے جوڑنے اسی جناب کوئی ہور کم کریے بازو نو ہیٹھا ہوتا کرنے اے جوڑنے اسی چلنے پھرنے بیٹھنے اٹھنے اے جوڑنے اور اللہ نے سانو کڈا سونا جسم عطا کر دیتا ہے تے اسی خوش ہو کے نہ نماز پڑھ سکنے نہ جیڑا نبی پاک نے فرض کیتا ہے نہ جمعہ پڑھ سکنے خوش ہو کے اسی اللہ دی عبادت کاری نہیں سکتے تو میرے برادر اللہ نے ایڈا وڈا انعام کر دیتا ہے اتنا بڑا انعام ساڑھے تے تو آپ نے فرمایا حضرت عبداللہ تو میرے برادر آپ سرکار نے فرمایا جیڑا بندہ چاشت دیاں 2 رکعتاں شراق دیاں 2 رکعتاں پڑھ دے اللہ پاک اس بندے دا محل سونے دا جنت دے اندر بنا دیں دے جیڑا بندہ چاشت دیاں 2 رکعتاں پڑھ دے اور ایک حدیث دے اندر آندہ ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا ہمیشہ پڑھ دائے اللہ دے صغیرہ گناہ معاف فرما دیں دے کبیرہ گناہ جیڑے نے او تے توبہ نالی ہونے نے معاف صغیرہ گناہ اللہ پاک جدو وضو کر دے بندہ اللہ کچھ وضو نال معاف کر دیں دے صغیرہ گناہاں دی بات ہو رہی ہے جدو نماز پڑھ دے اللہ کچھ ویسے معاف کر دیں دے اسی طرح کئی ہور دیگر گناہ صغیرہ چھوٹے گناہ اللہ پاک چھوٹیاں نیکیاں دی وجہ تو ویسے ہی معاف کر دیں دے تو میرے برادر آپ نے فرمایا
جیڑا بندہ ہمیشگی کردہ روزانہ چاشت دیاں 2 رکعتاں پڑھدا ہے اللہ پاک اندے گناہاں تے قلم پھیر دیندے نے۔ تو میرے برادر جیڑا بندہ 12 رکعتاں پڑھدا ہے تو میرے برادر جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے فرمایا فجر دیاں 2 رکعتاں، فجر دیاں 2 رکعتاں حدیث پاک دے اندر فرمایا رکعت الفجر خیر من الدنیا وما فیہا، ترمذی دی حدیث ہے آپ نے فرمایا جیڑا بندہ صبح دیاں 2 رکعتاں پڑھدا ہے، صبح دیاں فجر تو فرضاں تو پہلے دی بات ہو رہی ہے، ایک بندے نو ساری دنیا مل جائے وما فیہا، اس دے اندر جنیاں نعمتاں نے دنیا دے اندر او مل جان، ایک بندہ کلیاں 2 رکعتاں پڑھ لے، اللہ دے نبی نے فرمایا او بندہ جیڑا ہے جنوں ساری دنیا ملی بلکہ ان دے اندر جنیاں نعمتاں نے او بھی ملیاں، ایک بندہ 2 رکعتاں پڑھ دے، اللہ دے نبی نے فرمایا 2 رکعتاں پڑھن والے دا مقابلہ جنوں ساری دنیا ملی ہے وہ نہیں کر سکتا، وہ نہیں کر سکتا۔ کیڑا نبی کہہ رہے ہیں؟ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے میرے تے تیرے نبی دا فرمانے، حضرت عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے آپ نے فرمایا عن النبی صلی اللہ علیہ وسلم فرمایا قال رحم اللہ امرن صلی قبل العصر اربان، آپ نے فرمایا میرے برادر ترمذی دی حدیث ہے جیڑا بندہ عصر تو پہلے 4 رکعتاں پڑھ دے، عصر تو پہلے 4 رکعتاں پڑھ دے، اللہ دے پیغمبر دا فرمان ہے اللہ پاک اس بندے تے رحم کر دیندے نے، اللہ دی طرفوں رحم ہوندا ہے اس بندے تے۔ اور سونے او نفلی عبادت دی گل ہو رہی ہے، نفلی عبادت دی گل ہو رہی ہے، نفلی عبادت میرے برادر اللہ دے پیغمبر نے بھی کیتی ہے، نبی دے یاراں نے بھی کیتی ہے، اور اسی اپنے اولیاء دیاں ہسٹریاں پڑھیے، اپنے وڈیریاں دیاں ہسٹریاں پڑھیے، اپنے بزرگاں دیاں ہسٹریاں پڑھیے، اللہ دی قسم او بھی ادھی رات قیام کریا کر دے، نفلی عبادت دی قصر کریا کر دے، نفلی عبادت نو پڑھیا کر دے۔ آپ سرکار دا فرمان ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا نفلی عبادت دا قیام کرو، دا خیال کرو، انو پڑھیا کرو، اللہ دی قسمیں بڑی فائدے ہونگے، نقصان دور ہو جانگے، اور اللہ دی طرفوں فائدے ہی فائدے ہونگے۔ میرے برادر کیڑی نفلی عبادت اسی زور تو پہلے بھی پڑھنے آؤ، 4 رکعتاں پڑھنے آؤ، زور تو پہلے بھی کئی خوش نصیب کئی 2 پڑھ دینے کئی 4 پڑھ دینے، عصر تو پہلے بھی پڑھنے آؤ، مغرب تو پہلے اللہ دے نبی نے آکھے آئے اگر کوئی 2 رکعتاں پڑھنا چاہے تے پڑھ سکتا ہے، اگر کوئی نہ پڑھے تے گناہ والی بات نہیں۔ مغرب تو بعد دیاں 2 رکعتاں میرے برادر ایسے طرح عشاء دیاں رکھتا، اللہ دی قسمیں کل ملا کے 12 رکعتاں بڑھ دیاں نے۔ آپ نے فرمایا انہاں 12 رکعتاں دا اہتمام کرو، انہاں 12 رکعتاں نو پڑھو، انہاں 12 رکعتاں دا خیال کرو۔ میرے برادر جندہ اسی کلمہ پڑھے ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد، ذرا محبت نال کہہ دیو، ذرا پیار نال کہہ دیو صلی اللہ، اے سارا زور تسی میرا ہی لوانا ہے، تو انو کو جو ہویا نہیں، اگر زبان دینا رب تے سونے دا نام آئے تے درود پڑھنا چاہیے جناب محمد۔ باہر والے بھی پڑھ لو، سردی بڑی زیادہ ہے تو ہو سکتا ہے اندر والے ٹھنڈے نہ پہ جانے سواستے، باہر والے بھی ذرا پڑھو جناب محمد
صلی اللہ اللہ دی قسم آپ نے فرمایا ہے، نبی پاک دا فرمان ہے، جیڑے بندے دا کام نہیں ہوندا بڑا پریشان ہے، بڑا دکھی ہے، بڑا غم زدہ ہے، آپ نے فرمایا میرے تے کثرت نال درود پڑھے، اللہ پاک اندیاں پریشانیاں ویسے ہی دور فرما دیں گے۔ درود پڑھن دے نال، درود پاک پڑھن دے نال، تو میرے برادر اس واسطے آج دے مسلمان تے فرض اور لازم ہے کہ وہ سونے نبی تے درود پڑھدا رہے، اٹھدا بیٹھدا سوندا جاگدا سونے نبی تے درود پڑھدیا رہنا چاہیے، یعنی انشاءاللہ اندہ سانو دنیا تے بھی فائدہ ہوئے گا اور آخرت تے بھی فائدہ ہوئے گا۔ تو برحال میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح مسلم دی حدیث ہے، آپ نے فرمایا جدو اللہ دے نبی بڑھاپے دے اندر چلے گئے، جدو آپ سرکار دی عمر زیادہ ہو گئی، اللہ دے نبی پہلے کھڑے ہو کے قیام کر دے، جدوں وچ تھک جاندے آپ سرکار بیٹھ کے قیام شروع کر دیں دے، اور آخر تے اللہ دے نبی پھر کھڑے ہو کے قیام شروع کر دیں دے۔ تو میرے برادر کھڑے ہو کے نماز پڑھنا، قیام کرنا یہ بہت ہی افضل ہے، اور اللہ دے پاک پیغمبر جندہ اسی کلمہ پڑھے ہے، بیماری دی حالت اندر بھی انی اللہ دی عبادت کی تھی، نفلی عبادت فرضی تے آپ سرکار جماعت نال پڑھے آیا کر دے، نفلی عبادت دی گل ہو رہی ہے، اور اللہ پاک قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، اے چادر اوڑن والے شخص قم اللیل الا قلیلا، فرمایا ذرا کھڑے ہوو تے اللہ دا قیام شروع کر دیو، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، فرمایا رات دے کچھ حصے اللہ دا قیام کرو۔ اللہ دے پیغمبر دی کی روٹین ہوندی، آپ سرکار اگر عشاء تو بعد سو گئے نے، اللہ دے نبی رات دے انج سمجھو 12-1 بجے اٹھ پے، آج دی روٹین دے مطابق، آج دے ٹائم دے مطابق اگر اللہ دے نبی نماز عشاء تو بعد سو گئے نے، آپ سرکار رات دے 12-1 بجے اٹھ پینے، اور اللہ دے نبی نے قیام کیتا ہے، رب دے اگے روئے نے، گڑ گڑائے نے، اور مسلمانوں مردوں تے عورتوں مینوں تے تینوں بھی حکم دیتا ہے سونے اور رات دا قیام کرو، نفلی عبادت کرو، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ کہہ رہے نے میرے نبی قرآن نو ٹھہر ٹھہر کے خوبصورت انداز دے اندر پڑھو، آرام نال سکون نال پڑھو، میرے برادر تربیت دے نال پڑھو۔ تو میرے برادر اللہ دے نبی دی بات ہو رہی ہے، ایڈی نیک ہستی اگر عبادت نام ہی کر دے تے ساردہ سی، تے سانو تے بار بار آکھیا جا رہے کرو عبادت کرو۔ اللہ کہہ رہے نے سونیا زیادہ قیام نہ کرو، تسی تھک جاندے جے، تسی تھک جاندے جے، تھوڑا کر لیا تے سانو تے بار بار کے آ جا رہا کرو، نمازاں پڑھو، نفلی فرضی عبادت اللہ دی کرو، اندے تو بغیر گزارا ہی کوئی نہیں۔ تے اللہ دے نبی رکے نہیں،
تے اسی کدی نیڑے نہیں آئے آکھیا کرو فرضی نفلی مسلمان نیڑے نہیں آتا تے اللہ دے نبی بیماری چوی نہیں کدے رکے کدے ٹلے پہ بیماری چوی اس واسطے شاعر کہندے آندہ کٹن راتا مسلے تے کھلوتے پیر سوج جاول کٹن راتا مسلے تے کھلوتے پیر سوج جاول خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے اور کرن دشمن وی تعریفاں کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے میرے برادر بات عرض کر رہے ہیں نفلی عبادت کرو اندہ قیام کرو صحیح ترمذی دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد سونے نبی نے فرمایا ہے جیڑا بندہ بیٹھ کے قیام کر دے نماز پڑھ دے اور انہوں کوئی مسئلہ نہیں ویسے ہی عادتی طور کے بیٹھ کے نماز پڑھ دے اللہ دے نبی نے فرمایا ہے انہوں ادھا ثواب مل دے بات عرض کر رہے ہیں نفلی عبادت میرے برادر جندہ اسی کلمہ پڑھے ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ اس نبی نے زندگی کنی اللہ دی عبادت کیتی ہے اور آج دا مسلمان کنی کردہ پہ ہے اسی انہاں دے درجے نو نہیں پہنچ سکدے انہاں دے مقام نو نہیں پہنچ سکدے لیکن سانو چاہیے اپنی طاقت دے مطابق اپنی حیثیت دے مطابق اپنی اوقات دے مطابق اسی نماز پڑھیے نفل پڑھیے اسی قرآن پڑھیے اسی شراک پڑھیے چاشت پڑھیے اللہ دی قسمیں بڑا فائدہ ہوندہ ہے میرے برادر اللہ راضی ہوندہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد محبت نال کہہ دے ہو اے پریشان لگ دے جے پتہ نہیں کی مسئلہ ہے اللہ جننے پریشان آئے نے سارے آنیا پریشانیاں دور فرما دے اللہ جننے دکھی نے دکھ دور فرما دے تو جندہ اسی کلمہ پڑھے ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ اس نبی دا فرمانے اللہ دے پیغمبر فجر تو پہلے 2 رکعتاں پڑھ دے 2 رکعتاں پڑھن تو بعد آپ سرکار دائی جانب نہ سجی سیرتے کوئی منٹ واسطے اللہ دے نبی لیٹ جاندے اے نبی پاک دی ایک عادت سی آپ سرکار صبح دیاں 2 رکعتاں پڑھ دے سنتا تے اللہ دے نبی مسجد دے اندر اوتھے بیٹھے آئیں یا کاروں دے تے آپ سرکار نہ سجی سیر تے کوئی منٹ واسطے یا آدھے منٹ واسطے اللہ دے نبی لیٹ جاندے تو میرے برادر یہ سانو اینا چیزاں دا پتہ ہونا چاہیے آج دا مسلمان بھی اگر نبی دی سنت عمل کرے سانو بھی کدے کدے نا 2 رکعتاں پڑھ کے اگر توفیق دے تے سجی سیر تے کوئی منٹ واسطے لیٹنا چاہیے کیونکہ ساڈا نبی لیٹ دا رہے ہے جندہ اسی کلمہ پڑھے ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی دے صحابہ کافران نال جنگ ہو رہی ہے جنگ ہوندیا درمیان چ کھانا کھان لگے سارے صحابہ کٹھے نے ایک نبی دے صحابی کو لو لقمہ زمین تے گریا اس صحابی نے اٹھا کے کھا لیا نال دا صحابی کہن لگا کہ تو کی کام کیتا ہے لقمہ اٹھا کے کھا لیا دشمن اپنے سامنے آ وہ کی سوچے گا
کہ مسلمان جیڑا ہے وہ زمین تے ڈگن والا لقمہ بھی نہیں برداشت کردا، وہ بھی اٹھا کے کھا لیندا ہے۔ ہن نبی دے یار دا بیان سنیا جے، آپ نے فرمایا، نبی دا صحابی عرض کر رہے ہیں کہ میں ایک دفعہ اللہ دے پیغمبر دے نال کسے دعوت تے گیا، اسی کٹھے کھانا کھا رہے ہیں، کھانا کھاندیا اللہ دے پیغمبر دے ہاتھ دے اندروں لقمہ زمین تے گریا، اللہ دے پیغمبر نے وہ لقمہ اٹھا کے کھا لیا، لقمہ کھا لیا۔ صحابی عرض کر دے اس دن تو بعد جدوں بھی میرے کولو زمین تے لقمہ گرے آئے میں سونے دی سنت سمجھ کے اٹھا کے کھا لینا وا، میں لوکاں دیا گلاں نو کی جانا، اگر میں جاننا ہے تے پیغمبر دی سنت نو جاننا ہے، اگر دیکھنا ہے نبی دی سنت نو ویکھنا ہے۔ اللہ دے نبی نے فرمایا ہے جیڑا بندہ اپنے گٹیاں تو سلوار تھلے رکھ دے، وہ چاہے پینٹ ہوئے چاہے چادر ہوئے یا شلوار ہوئے، اللہ دے پیغمبر نے فرمایا ہے کل قیامت والے دن اس بندے والے اللہ نے رحمت دی نظر نال نہیں ویکھنا، نظر نال نہیں ویکھنا۔ اللہ دے پاک پیغمبر دی کی عادت ہوندی سی، اسی تے گٹیا تو اکتے کرنی ہے نا، اللہ دے نبی اپنی موٹی پنڈلی جیڑی اوتھے شلوار رکھ دے، اور حد درجے دا ایمان ہے، حد درجے دا۔ تو میرے برادر اس واسطے فخر دے اندر نہ آیا کرو، غرور دے اندر نہ آیا کرو، اللہ دے نبی دی بات نو سامنے رکھو۔ لَقَدْ كَانَ لَكُمْ، سونے نبی نے نفل پڑھے، اللہ دے نبی نے فرض پڑھے، آپ نے رات دا قیام کیتا۔ اللہ اج دے مسلمان نو بھی توفیق دے وے، اللہ توفیق بخشے، اج دا مسلمان بھی کاش نفل پڑھے فرض پڑھے۔ اللہ دی قسمیں اللہ دے قریب ہوانگے، دنیا دا لالچ ختم ہو جائے گا، اور اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے اِنَّ الصَّلَاةَ تَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ، فرمایا نماز جیڑی ہے بندے نو بے حیائی تے پیڑے کماں تو روک دیئے، اور یقیناً بندہ نمازی جدو بن جائے نا 5 ٹائم دا، واقعی اس بندے اندر چینجنگ آ جاندی ہے، تبدیلی آ جاندی ہے۔ جیڑے کام بندہ پہلے کردہ رہے ہے جدو نمازی بن گیا ہے، اللہ واقعی ان دے اندروں کمیاں دور کر دیں دیں، اللہ خود بخود کر دے جاندے نے، اور اللہ دی طرفوں ہوندیاں جاندیاں نے۔ جیڑا 5 ٹائم دا نمازی بن جائے تو اج دا میرا عنوان نفلی عبادت دی اہمیت، بڑا مقام جے، ان دا بڑا ثواب ہے، ان دا بڑا اجر ہے۔ ہاں ان دا ایک ٹائم ہونا چاہیے ہے، اپنے کولوں ہی نہ بندہ پڑھی جائے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک بندہ نا عید تو پہلے عید گاہ دے اندر نماز پڑھدا پیا، حضرت علی کہنے لگے کیڑی نماز؟ جی میں ویسے ہی نفل پڑھ رہا۔ حضرت علی نے منع فرمایا، آپ فرمان لگے اللہ دے نبی نے میں انی زنال رہا، انی زندگی گزاری ہے، آپ نے آج تک نہیں عید تو پہلے ویسے نفل پڑھے، تے تو نفل پڑھنا پیا اپنے کولوں پڑھی جا رہے ہیں۔ آپ نے فرمایا انہوں منع کیتا ہے تو میرے برادر نفلی عبادت نماز تو پہلے دیا سنتا، نماز تو بعد دیا سنتا، چاشت دی نماز، پچھلی رات دی نماز۔ ایک بات یاد آئی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدو پچھلی رات دا ٹائم ہوندہ ہے لوگ ستے ہوندے نے، خامد تے بیوی دوویں میاں بیوی اللہ دے سامنے قیام کر دینے، اللہ دے نبی نے فرمایا اللہ اس جوڑے تے ہنس پیندا ہے، مسکرا پیندا ہے، ہائے سارے لوگ ستے نے یہ جوڑا اللہ دی عبادت کردا پیا ہے۔ کڈے خوش نصیب ہو لوگ نے جیڑے اس طرح دے قیام کر دے ہونگے۔ تو پچھلی رات دی نماز اسی طرح اللہ دے نبی نے اپنی زندگی چ وطر نہیں چھڑیا۔ آج دے مسلمان مسئلے پوچھ دینے کہ گزارا چالی جائے، لیکن اللہ دے نبی نے وطر ہمیشہ پڑھے ہے۔
3 پڑھے، کوئی 5 پڑھے، کوئی 7 پڑھے، کوئی جناب 11 پڑھے، کوئی 15 پڑھے، جنہیں مرضی پڑھ سکتا ہے۔ اسی طرح صبح دیاں 2 رکعتاں فجرہ تو پہلے اللہ دے نبی نے نہیں چھڑیاں، چاہے سفر چلے چاہے حضر چلے، ضرور پڑھیاں نے۔ تو سانوں بھی کچھ نہ کچھ علم ہونا چاہیے، مسلمان دے ہون دے ناتے نال اللہ کو دعائے اللہ میرے یاراں دا پیار تہاڈی محبت قبول فرما لے۔ اللہ دور دراز تو دوست احباب سفر کر کے آئے نے، اللہ انہاں ویراں دی محبت، اللہ جتنے پریشان دکھی نے اللہ سارے دیاں پریشانیاں دکھ دور فرما۔ اللہ ساڈی اج دی حاضری قبول فرما لے۔ اللہ اسی سارے گناہگار اللہ تو سانو معاف فرما لے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔